السلام علیکم، ست سری اکال اور نمسکار دوستو۔ ایس ویلے لہندے پنجاب دی اک ایسی شخصیت دے نال میں بیٹھا ہاں جنہاں دی جڑت خاص تعلیم دے نال ہے اور تعلیم دے نال نال ایتھوں دا جیہڑا سوشل سٹرکچر ہے اوہدے وچ کافی زیادہ ایکٹیو ہن۔ سو پیس دی گل ہووے، اس دھرتی دی گل ہووے، بولی دی گل ہووے یا ہور انسانی مدیاں دی گل ہووے تے کلیان جی اوہناں دے وچ سانوں ہر تھاں نظر آندے ہن۔ کلیان جی، تہاڈے ٹائم the شکریہ کہ اج بیٹھے ہاں تہاڈے ہی گھر۔ ست سری اکال، thank you, بہت مہربانی، شکریہ۔ اور میں بہت ساریاں تھاواں دے اتے، میرا خیال ہے کہ ایہہ معافی چاہواں گا کہ اسی بہت سارے پروگرام بنا رہے ہاں، لیکن اوہ توڑ نہیں چڑھ رہے۔ سو ایہہ کوشش کراں گے کہ ہن کسے اوہدے اتے ہن دیاں جیہڑیاں ساڈیاں کجھ ٹاکس ہوئیاں نیں، اس نوں اسی توڑ چڑھا سکیے۔ ضرور۔ کلیان جی دے نال دسدے جائیے کہ فیوچر they وچ کجھ پلان ساڈے بن رہے نیں ماں بولی پنجابی واسطے اور ہور مدیاں تے کافی کجھ کرن دا۔ سو آن والے دناں دے وچ تسی اوہ دیکھو گے۔ تھوڑا جیہا چلدے ہاں کلیان جی، پنجابی دے اندر اگر اسی دیکھیے تے دھارمک ونڈ ڈیفینیٹلی جیہڑے گورے نے کیتی سی، اوہ فیر سانوں نظر آندی ہے اگے۔ ہن ایتھے مسلم پنجابی، سکھ پنجابی، ہندو پنجابی، کرسچن پنجابی تے بہت سارے لوک ایہناں بنیاداں تے ونڈ کر کے بہت سارے کوئسچن کردے ہن۔ سو اگر اسی ایتھے دیکھنا ہووے کہ جیہڑی ساڈی سکھ کمیونٹی ہے، کیویں وس رہی ہے ایتھے ننکانہ صاحب، ایہدے آسے پاسے اور پاکستان دے وچ، اور کتنے اوہناں دے واسطے ترقی دے مواقع ہن، فیر اگے تہاڈے ایجوکیشن دے ول اسی ٹردے ہاں۔ دیکھو، پاکستان وچ جیہڑی گھٹ گنتیاں نیں، اوہ سارے ہی کجھ نہ کجھ مسائل رکھدیاں نیں۔ ویسے وی پوری دنیا دے وچ جتھے جتھے وی گھٹ گنتیاں رہندیاں نیں، اوہناں دے مسئلے ہوندے آ۔ ہندوستان دے وچ مسلماناں دے مسئلے ہے نیں، باہر وسدیاں دے، جیہڑے سکھ باہر وسدے، اوہناں دے وی کجھ نہ کجھ مسئلے ہے نیں۔ لیکن پاکستان دے وچ جیہو جیہا حال قائد اعظم دے پاکستان دا ہویا، میرے خیال ہے اوہ تھوڑا جیہا ڈفرنٹ ہی، دنیا توں وکھرا ہی پن ہے نا، تسی کہہ لو نویکلا ہویا ہے، کیونکہ اس ایہہ ہے کہ کجھ پرومسز ہوئے سی، اس پرومسز دے اتے جیہڑا اتہاس سانوں دس رہیا ہے کہ اس دے اتے پورا کوئی وی نہیں اتر سکیا ہے۔ اور فیر آہستہ آہستہ جیہڑا جیویں سٹیٹ نے کلا رنگ ہی چینج نہیں کیتا، بلکہ بہت ساریاں چیزاں نوں چینج کر لیا۔ اس دے وچ ایہناں نے گھٹ گنتیاں دا جیہڑا ہے اوہ خیال ہی نہیں رکھیا۔ پاکستان چ وسن والیاں گھٹ گنتیاں جیہڑیاں خاص طور تے جیویں سب توں زیادہ وسن والے ایتھے ہندو نیں، اوہناں دی تعداد 30 لکھ توں ودھ ہے، اور فیر کرسچن نیں جنہاں دی تعداد جیہڑی ہے، اوہ 25 توں 28 لکھ دے درمیان ہے۔ فیر اس توں بعد وکھ وکھ جیہڑیاں آ جاندیاں نیں، جنہاں دیاں تعداد ہزاراں دے وچ ہے۔ سکھ کمیونٹی نوں اگر سپیسیفک اسی دیکھیے تے پاکستان دے اندر کتنے لوک ہن؟ ایتھے اک بڑی ہے کہ نانک نام لیوا پنتھی جیہڑے ہے نیں، نانک پنتھی سکھ ہے نیں، اوہ وکھرے نیں، اور جیہڑے اوہ مونی وی نیں، جیہڑے سمپورن سکھ نیں، اوہناں دی تعداد کوئی 20,000 دے قریب قریب ہے۔ 20,000 دے قریب۔ ہاں۔ کلیان جی، تہاڈی گل بات توں بعد اک دل دکھی وی ہوندا ہے، لیکن اگر دیکھیے تاں ہول پاکستان دے وچ جیہڑے ودھ گنتری دے لوک ہن، اوہناں دا وی کوئی اتنا بہتر حال نہیں ہے۔ سو ایہہ اک پوری ریاست دا مسئلہ ہے، ایہہ ہر پاکستانی دا مسئلہ ہے۔ لیکن جیویں کہ وعدے کیتے گئے سی، محمد علی جناح ہوراں دے وعدے سن، اس تے سٹیٹ اگر ایہہ عمل نہیں کردی تے ایہدے اندر ہور جیہڑی وتھ ہے اوہناں وعدیاں دے تے عام پبلک دے اور ساڈے گھٹ گنتری دے لوکاں دے، اوہناں دے وچکار پیدا ہو گئی، جیہڑے اس دے فیوچر واسطے بہت خطرناک چیز ہے۔ تھوڑا اگے چلدے ہاں کہ تسی ایجوکیشن دا تہاڈا ایکسپیرینس شیئر کردے ہاں کہ تہاڈی خاص فیلڈ ایہہ ہے۔ تسی پہلے پنجابی دے سکھ پروفیسر ہو۔ اک تاں دسو کہ کیویں دا لگیا ایہہ جدوں مان ملیا، تے فیر کی کی ایکسپیرینس تہاڈا ہے، کتھوں سٹارٹ کیتا اور اج تک کتھے تک ہے؟ میری اگر ویکھیا جاوے، شروعات طور تے ایہہ سی کہ میں پولیٹیشن والے، سیاست ول جیہڑی سی، اوہ میرا جھکاؤ سی اور پاکستان پیپلز پارٹی ولوں میں ایم پی اے دا الیکشن وی لڑیا، لیکن اوتھوں پتہ لگا کہ یار، ایہدے وچ کوئی، پنجاب دے وچ کوئی خاص پیپلز پارٹی اگلے 20-30 سالاں دے وچ کوئی خاص مقام نہیں رکھ سکدی ہے، کیونکہ جیویں دا ساڈا سٹرکچر ہے پنجاب، اوہ پولیٹیکلی نہیں ہے، اوہ کنٹرول ڈیموکریٹک سسٹم ہے۔ سو اسی اوہدی گل کردے رہندے آں ہمیشہ توں۔ اوتھے مینوں لگا کہ یار، کوئی ایسا فیلڈ سانوں چوز کرنا چاہیدا کہ پبلکلی ساڈی فیئر وتھ ہووے۔ تے سر، میں ایہہ فیلڈ جیہڑا ہے، ضیغم شاہ صاحب نے کہیا اور اشفاق احمد صاحب نے وی کہیا، ڈاکٹر ریاض صاحب نے کہیا، ایہناں ساریاں دے رل کے سانوں کہیا سی کہ تہانوں ایتھے کوئی ادھیاپک ہونا چاہیدا، اک استاد ہونا چاہیدا۔ ایہہ جیہڑا کم اے، ایہہ پیغمبرانہ کم اے۔ سو سانوں اوہ چیزاں چننیاں چاہیدیاں نیں کہ آؤن والے ویلے دے وچ دستار دی جیہڑی پرانی عزت سی، اس نوں واپس ریوائیول کیتا جاوے اس دا۔ سو ایسے طرح جیہڑا ہے، میں پبلک سروس کمیشن دا امتحان دتا اور اس دے وچ میں ٹاپ کیتا پنجابی دے وچ۔ اس توں بعد فیر جیہڑا ہے، میں وکھ وکھ کالجاں دے وچ پڑھاندا رہیا۔ میری پہلی پوسٹنگ جیہڑی سی، اوہ گوجرانوالے ہوئی اور مینوں خوشی اس ویلے اینی ہوئی کہ جتھے میں جا رہیا سی، اوتھے بچیاں نوں جدوں پتا لگا کہ کوئی سردار جی پنجابی پڑھان آئے نیں، تے اوتھے جتھے کلاس سی 100 دی، 125 دی، اوتھے کلاس یکدم 400 دی ہو گئی۔ بچیاں نوں اچھا لگیا، آنا ہو گیا تہاڈے کول۔ آنا کہ پنجابی سردار پڑھا رہے آ۔ تے اوہناں نے دھڑا دھڑ سب نے داخلہ لیا۔ اچھا، اوتھے جیہڑی دوسری، جیویں پرشین سی یا عربی سی یا ہور زباناں سی، اوہ ساریاں جد سی، اوہدے وچ کسے دا داخلہ نہیں ہو سکیا۔ تن تن چار چار بچیاں دا داخلہ ہویا۔ پنجابی چ 400 بچے، 400 بچے ہو گئے۔ 400 بچیاں دا، 400، 450 the class. اور اوہ فیر مینوں، اس ویلے اسلم سیکھوں صاحب سی۔ سو میرا بہت اچھا ایکسپیرینس ہے کہ اوہناں نے مینوں پورا ہال دے دتا، جیہدے وچ 500 بندیاں دی بہن دی جگہ سی۔ اور اوہ پورا ہال بھریا ہوندا سی اور مینوں مائیک تے بولنا پیندا سی، لیکچر we mic تے دینا پیندا سی۔ سو میرا ایکسپیرینس اوہ بہت سی کہ یار واقعی جنہاں بزرگاں نے، ضیغم شاہ صاحب نے خاص طور تے میں ناں لواں گا، کیونکہ اوہ اوہناں دی فرمائش سی کہ میں ایم اے پنجابی تہانوں لیان والے توں، ہاں، اوہناں دی اک آس سی، تمنا سی۔ کہ میں جاواں اور میری وجہ توں تسیں جی سی دے وچ آ گئے۔ جی سی دی اگر تاریخ دیکھیے تاں بہت شاندار تاریخ ہے۔ جی۔ تے ایتھے آنا کیویں دا لگیا؟ تے تھوڑا جیہا سانوں دسو کہ تسیں خالی پڑھاندے نہیں، کھوج دے نال وی جڑے ہوئے ہو۔ اور میں ایہہ وی دسدا جاواں سنن والیاں نوں، سن کے تہانوں بڑی خوشی ہوئے گی کہ لہندے پنجاب دے وچ گرمکھی سکھان دا، پڑھان دا جیہڑا رجحان لوکاں دے وچ پیدا کیتا، اج تے کافی بچے پیدا ہو چکے ہن اور اوہدے وچ ہر گروپ دے لوک ہن، ہر طرح دے لوک ہن۔ سو خوشی وی ہوندی ہے، لیکن اوتھے سانوں تھوڑا جیہا ایہہ وی لگدا ہے کہ اوہناں بچیاں دے اندر شاید اوہ مانتا یا اوہ چیز اوہ نظر نہیں آندی، اوہ کسے ہور پکھ دے نال دیکھدے نیں۔ تے کلیان جی جیہڑے آ، ایہہ پائنیئر اگر اسیں کہیے، جیہڑے یوتھ نوں اس پاسے لیان والے ہن تے اوہ کلیان جی ہن۔ کجھ دسو جی سی the experience اور فیر اپنے کھوج دے ورک جیہڑا ہے اوہ دسو۔ نہیں، بالکل، ایہہ جیہڑا سی نا، گوجرانوالے دے وچ ہی مینوں ایہہ شوق پیدا ہویا کہ ایہدا اک قاعدہ ہونا چاہیدا ہے۔ قاعدہ وی ایسا ہونا چاہیدا ہے کہ بہت ایزی ہووے، کوئی مشکل نہ ہووے گرمکھی دا۔ دوسری گل ایہہ کہ عام لوکاں نوں سمجھان دی گل سی کہ بولیاں دا تعلق دھرم نال نہیں ہوندا۔ بولی جیہڑی ہے اوہ تہاڈے وسیب وچوں، تہاڈے کلچر وچوں اس دا جنم ہوندا ہے۔ سو ایہہ ہے کہ سکھ دھرم نوں 500، 550 سال ہوئے آ، جدکہ پنجابی بولی کئی ہزاراں سال پرانی ہے۔ ہن ایہہ ہے کہ آہستہ آہستہ دسنا شروع کرتا کہ اس طرح گورکھ ناتھ، چڑپت ناتھ، مچھندر ناتھ، اوہناں دے بولی چ کلام ہے، اوہ ستویں صدی دے سی۔ اس طرح بابا بفرید جی دا کلام ہے، اوہ 11ویں، 12ویں صدی دے سی۔ بھگت کبیر جی 13ویں صدی دے سی، بھگت نامدیو جی 14ویں صدی دے سی، بابا نانک جیہڑے نیں اوہ 15ویں صدی دے نیں۔ سو بولی جیہڑی ہے اوہ میراث نہیں ہے کسے دھرم دی، دھرم دا کسے نہیں کنیکشن ہے، اوہ تے مٹی نال، دھرتی نال۔ کوئی کسے دی میراث نہیں ہے اوہدی۔ اوہ تے جس دھرتی تے رہن والے آ، اوہ ساری قوم اکٹھیاں ہوندیاں سی۔ اور میں پہلی مردم شماری دی گل کراں کہ پہلی مردم شماری ہوئی پنجاب چ مہاراجہ رنجیت سنگھ دے دور دے وچ۔ اوہدے وچ 56% مسلمان سی، 26% جیہڑے سی اوہ ہندو سن، صرف 14% پنجابی سکھ سی۔ جی۔ سو سانوں اوتھوں ہی ویکھنا چاہیدا ہے کہ ایہہ گرمکھی، شاہ مکھی دی ایسی دی کوئی گل نہیں ہے۔ ایہہ تے 20ویں صدی دے شروع دے وچ جدوں تقسیم کرن دی اک ڈیوائیڈ اینڈ رول دی پالیسی آئی، اس ویلے کلونیلزم دا اک تحفہ ہے جیہڑا سانوں دتا گیا سی کہ اس طرح دا اک مسئلے بنے ہوئے۔ سو ایہہ چیزاں اگر ویکھیاں جان کہ گرمکھی دے وچ بعد دے وچ تاں بہت کجھ ہویا، لیکن میرے توں پہلاں وی کجھ ایسیاں مہان شخصیتاں سن جنہاں نے اس دے اتے کم کیتا سی، جنہاں وچوں نجم حسین سید صاحب سی، بہت وڈے مان یوگ نیں ساڈے۔ اس توں بعد جیہڑے سی ڈاکٹر نبیلہ رحمان نیں، خاور سعید بھٹہ صاحب نیں، فیر ڈاکٹر جمیل احمد پال نیں، ارشد اقبال ارشد نیں، پروفیسر ڈاکٹر ارشد اقبال ارشد، ایہہ مان یوگ شخصیتاں سی جنہاں نے نا، اگر ضیغم شاہ صاحب دا ناں نہ لواں تے میرا خیال ہے کہ اوہناں توں ساریاں گرمکھی دی کتاباں لوک لے کے جاندے سی اور واپس دے کے آندے سی۔ سو ایہہ ہے سی کہ بڑا میرے توں پہلے سی۔ میرا شروعات اپنا اوتھوں ہوئی، جس ویلے میں لہراں دے وچ 2004 دے وچ ایڈیٹر بنیا سی۔ سو اوس ویلے میں گرمکھی شروع کیتی سی اور اوس ویلے ہی قاعدے دا سٹارٹ ہویا۔ گورنمنٹ کالج دے وچ آندیاں سار ہی اوتھے نہ صرف میرے توں پہلاں کمپلسری سی، گرمکھی کمپلسری سی، اور فیر میرے آن نال اس دے وچ ہور وادھا ہوئے۔ اس دے وچ جیہڑا سی، اسیں نہ صرف پہلے 100 the class بنائی، فیر اس توں بعد اسیں جس ویلے اسیں اس ویلے دے وائس چانسلر نوں دسیا کہ ایہدے وچ سانوں جیہڑا ہے اک کورس شروع کرنا چاہیدا، تے اوہناں نے من لئی گل کہ یار، یونیورسٹی نوں اس دا فائدہ وی ہوئے گا۔ سو اس لئی سرٹیفکیٹ کورس شروع ہو گیا 3 مہینے دا۔ سو ساڈے واسطے اک بڑی خوشی دی گل سی کہ اس توں بعد گرمکھی پنجابی دا ریوائیول جیہڑا ہے، اوہ دھڑا دھڑ ہون لگ پیا۔ ہن بہت سارے لوک آ گئے نیں، لیکن شروعات جیہڑی ہے، اوہ گورنمنٹ کالج توں ہی ہو رہی ہے۔ بہت سوہنی گل اور بڑا کھل کے تسیں دسیا، اور خاص کر اوہ لوک، ساڈے چ بڑی بددیانتی ہوندی ہے کہ اسیں اپنے توں پہلے جیہڑے ساڈے ہیروز ہن، اوہ چاہے لٹریچر نال جڑے ہوئے ہون، کسے وی پکھ توں ہون، اسیں اوہناں دی اتنی مانتا نہیں کردے۔ سو تہاڈا ایہہ وصف ہے کہ تسیں اوہناں دے ساریاں نوں سراہیا۔ سو اگے گل بات شروع کردے ہاں۔ اک خاص سپیسیفک جیہڑی اج دی میری سٹارٹنگ ٹاک تہاڈے نال ہو رہی ہے، مینوں بڑا عجیب وی لگ رہی ہے، لیکن میں کجھ جاننا چاہنا واں۔ ایز اے سکھ، تسیں ایجوکیشنلسٹ ہو، ایتھوں دے پروفیسر ہو، تسیں پڑھاندے ہو، کتے تہانوں لگیا کوئی ڈفرنس کہ اک مسلم پنجابی، اک سکھ پنجابی، ایہناں دے درمیان کوئی وتکرا رکھیا جا رہیا ہے یا ایکول ہے ایہناں ایجوکیشن اداریاں دے اندر؟ نہیں، بہت مشکل ہوندا ہے ایہو جیہے سوال نوں۔ اگر تسیں ویکھیا جاوے تے بہت ساریاں تھاواں دے اتے ڈسکریمنیشن تے فیل ہوندی ہے۔ بہت ساریاں تھاواں دے اتے جیہڑے موقعے آ، اوہ نہیں دتے جاندے آ، پورے اس طرح دے موقعے نہیں دتے جاندے آ جیویں اکثریت نوں دتے جاندے آ۔ میرا خیال ہے کہ اس طرح دے جیہڑا حالت ہے، جیویں دی تسیں ریاست نے ریلیجن نوں پریفر کیتا ہویا، فیر ظاہر ہے اوہدی سارا کجھ جیہڑا ہے معاشرے دے اتے پیندا ہے۔ فیر معاشرے توں بعد ظاہر ہے یونیورسٹیاں وی اوسے طرح چلائیاں جا رہیاں نیں کہ اس نوں اوہ ٹچ جیہڑا ہے، اوہ ضرور دتا جاندا ہے۔ ہر گل دے وچ جیہڑا مذہبی ٹچ ہے، اوہ ضرور دتا جاندا ہے۔ سو ایہہ ہے کہ ایتھے تسیں اک اوہ نہیں کر سکدے ہو۔ بہت سارے ساڈے دوست دکھی ہو کے نوکریاں چھڈ کے باہر وسے نیں، اور کرسچن کمیونٹی توں نیں، ہندو کمیونٹی توں نیں۔ میں اس لحاظ نال تھوڑا جیہا خوش قسمت ہاں کہ مینوں اس طرح دی ڈسکریمنیشن نہیں ملی ہے۔ کجھ تھاواں دے اتے ڈسکریمنیٹ ضرور کیتا گیا، لیکن اس طرح دی اوور آل ویکھیا جاوے تاں اس طرح دی نہیں ملی ہے کہ میرا حقوق جیہڑے آ، اوہ سلب کیتے جان، اس طرح دی گل کوئی نہیں ہوئی ہے۔ میرے جیہڑے حقوق نیں، اوہ مینوں مل رہے نیں۔ لیکن ہے کہ کتے نہ کتے فیر وی فیل تاں ضرور ہوندا ہے کہ ایتھے ایہہ ڈسکریمنیشن ہے۔ کئی واری سانوں خاموش ہونا پیندا ہے اس گل نوں۔ تسیں ہر پکھ توں چیزاں نوں دیکھن دے عادی ہو، خالی ایجوکیشن دے نال جڑیاں چیزاں توں نہیں ہن۔ اگر اسیں دیکھیے تے ایتھے جیہڑے پنجاب دے سیزنل فیسٹیول ہن، بعد دے وچ اوہ سکھی دے نال وی جڑیا، کیونکہ خالصہ پنتھ دی بنیاد ویساکھی دے دن جیویں رکھی جاندی ہے، تے ایتھے جیہڑے اوہ دن منائے جاندے ہن، اوہ تسیں کنج مناندے ہو؟ اوہ مذہبی پرسپیکٹو دے نال، ریلیجیس پرسپیکٹو دے نال مناندے ہو یا سیزنل فیسٹیول دے طور تے مناندے ہو؟ ایہہ سوال میں اس لئی وی کر رہیا واں کہ اج کل چونکہ ویساکھی دی سیلیبریشنز اوہ سٹارٹ ہو چکیاں ہن، لہندے پنجاب دے اندر وی، چڑھدے پنجاب دے اندر وی، پوری دنیا دے اندر وی، خاص کر پنجابی جیہڑی سکھ کمیونٹی ہے لہندے پنجاب دی، اوہ کیویں اس نوں سیلیبریٹ کردی ہے؟ دیکھو، اگر گھروں ویکھیا جائے تاں میرا تعلق جیہڑا ہے، بہت ہی مذہبی گھر نال تعلق ہے اور ساڈا گھر جیہڑا ہے، اوہ ننکانہ صاحب دا متولی گھرانا ہے۔ سو اس لحاظ نال ویکھیا جاوے تے ہاں، ساڈے اتے جیہڑا ہے، اوہ مذہبی ٹچ جیہڑا ہے، اوہ ہر پاسے موجود ہے۔ اسیں گھراں دے وچ، کیونکہ معاشرے نال بہت وڈا فرق چل رہیا ہے، اک مائنارٹی میجورٹی دا فرق بہت ڈاڈھا ہو گیا ہے۔ تسیں اگر ویکھیا جاوے۔ تے اوہ اگر اسیں ویکھدے آں کہ جیہڑے ساڈے کلچرلی فیسٹیول نیں، ہن اوہناں نوں سماج نے وی خود ای کہنا شروع کرتا کہ ایہہ تے سکھاں دے فیسٹیول نیں۔ ہر اگر فیسٹیول کلچرلی ہوندے آ، ہن بہت سارے نیں، بسنت ہے نیں، بسنت دی باقاعدہ مہینہ اے بسنت، گرو صاحب دے، اوہناں نے وڈیایا اے کہ یار بسنت دے مہینے چ خوشی دا مہینہ اے۔ سو اگر ویکھیا جاوے تے لوہڑی اے، لوہڑی اسیں وی اج کل، دیکھو ساڈے منانا شروع ہو گئے نیں مسلمان بھرا، لیکن کجھ 50 سال تے اسیں اوہ لوہڑی منائی وی نہیں۔ فل سٹاپ لگیا رہیا، پتہ ای نہیں سی دوبارہ توں ایہدا ریوائیول۔ وساکھی وی کجھ کجھ لوک مناندے سی، بہت سارے لوک جیہڑے سی اس منن توں ای نابرا ہو گئے سی، اس نوں کلچرلی اک تہوار مندے نہیں سی ہے۔ سو بہرحال ہن ریوائیول ہو رہیا اے کلچرلی تہواراں دا۔ میرا خیال اے کہ مینوں خوشی جیہڑی ہوندی اے اوہ جیہڑی اے، میں اکثر گل کردا کہ مینوں دھارمک فنکشن توں زیادہ مینوں جیہڑی ساڈی ٹریڈیشنل اے، جیہڑی ساڈی کلچرلی فنکشن اے، اس دے وچ زیادہ خوشی ہوندی اے۔ میں اکثریت نال منان دی کوشش کردا ہوندا واں کہ جتھے دھارمک دی پکھ ہووے، اوتھے میں کوشش کرنا کہ میری سائیڈ جیہڑے سماجی طور تے ہووے کہ ایہناں نوں شعور دتا جاوے۔ اوہ اک میرے اندر جیہڑے ٹیچر ہون دے ہے، اوہ وی اک زیادہ پرفلت ہو چکیا اے، زیادہ کھل چکیا اے۔ ہن میں سماجی طور دے اتے ویکھدا ہاں کہ ساڈے سماج نوں کیہڑی کیہڑی چیز توں کیویں کیویں بچایا جا سکے، تاکہ اسانوں واپس اپنے ماں بولی، اپنی سبھیاچارک ول اور اس دے نال نال اسیں اوہناں نوں اپنے جیہڑے ساڈے تہوار نیں، جیہڑے ساڈے دیہاڑے نیں، اس نال واپس لے کے آیا جاوے اور سانجھ دی گل کیتی جاوے۔ کلیان جی، تسیں بہت سوہنی گل کر رہے او۔ اک چیز جیہڑی میں پچھنا چاہ رہیا واں، تے اوہ گل ایہہ ہے کہ گھٹ گنتری دے لوکاں دی جدوں گل ہوندی اے تے ایتھے جیہڑے سوچن سمجھن والے لوک ہن، جنہاں نوں ریاست توں ہٹ کے سوچدے آ، اک تے ریاستی سوچ ہے، اوہناں دے اندر جیہڑا ساڈا لبرل طبقہ ہے یا سیکولر بنیاداں تے سوچدا ہے، اوہناں دے اندر اک سوچ ایہہ پریویل وی کردی ہے کہ پاکستان دے اندر جیہڑی گھٹ گنتری دے لوک ہن، اوہناں دے وچوں سب توں نیڑے جیہڑی ہے سٹیٹ دی نیڑتا ہے، اوہ سکھ کمیونٹی دے نال ہے، باقی جیہڑے گھٹ گنتری دے لوک ہن اوہناں دے نال نہیں ہے۔ تسیں ساری کمیونٹیز جتنیاں ہن اوہناں دے حقاں دی گل کردے او، تسیں ہندوآں دے حقاں دی وی گل کردے او، کرسچنز دی وی گل کردے او، کیونکہ تسیں اک پیس ایکٹیوسٹ وی او۔ کیویں دا لگیا کہ ایہہ جیہڑی سوچ ہے، ایہدے وچ کتنی کو حقیقت ہے؟ نہیں، میں بالکل ایہہ گل کوئی تسیں وی وکھرے نہیں کر رہے۔ کرسچن بڑی ڈاڈھے طریقے نال کر رہے نیں کہ اوہ سرکار دے بہت قریب نیں، سرکار اوہناں نوں بہت فنڈنگ کر رہی ہے، یہ کر رہی، وہ کر رہی۔ کچھ وی ایسا نہیں ہے کہ دیکھو کہ فیملی لاز نیں، کی ہندوآں دے فیملی لاز بنے نیں؟ نہیں بنے نیں۔ کی کرسچناں دے فیملی لاز بنے؟ نہیں بنے نیں۔ کی سکھاں دے فیملی لاز نیں بنے؟ بالکل نہیں بنے۔ اسیں بالکل اس گل نوں میں اوہ بالکل نہیں مندا ہاں کہ سکھ پاکستانی ریاست دے بہت قریب نیں۔ نہیں، سانوں سماجی طور دے اتے جیہڑی سابقہ جیہڑے اسیں ایتھوں دے وسوں سی پنجاب دے، اس دا کھٹیا پھل ملدا ہے۔ اوہناں لوکاں دے وچ جیہڑا سکھاں دی یا سرداراں دی جیہڑی نیڑتا سی، جیہڑی اوہناں دی سیوا سی، جیہڑی اوہناں دی بہادری سی، اوہ جیہڑی ہے اوہ اس نوں سماج چنگی طرح جاندا ہے۔ سو سانوں سماجی طور تے فائدہ مل رہیا، نہ کہ ریاستی طور تے۔ سانوں ریاستی طور تے کوئی فائدہ ملیا، سماجی طور تے سانوں نیڑتا ہے۔ سماجی طور تے کچھ چیزاں دی سانوں دکھ گھٹ ملدے نیں۔ باقی میرا نہیں خیال کہ ریاست واسطے اسیں کوئی بہت زیادہ ودھیا ہاں۔ ریاست واسطے ساری عام آباد، ساری سماجی طور تے پاپٹ ہے، اسیں وی اوہناں واسطے اک چنگے پاپٹ ہاں۔ کنے بچے آ تہاڈے؟ میرے پنج بچے ہے جی۔ سکول گوئنگ کتنے نیں؟ سکول گوئنگ چار نیں۔ چار ہن۔ کدی کسے بچے نے آ کے دکھ دا اس دا اظہار کیتا ہووے کہ میرے نال کوئی ڈسکریمنیشن رکھی گئی؟ ہاں، نہیں، ایہہ ہے، ہویا ہے، بہت ساریاں تھاواں تے ہویا ہے۔ میری بیٹیاں خاص طور تے نیں، اور بیٹیاں جیہڑیاں نیں بہت حساس ہوندیاں نیں، اور فیر گھر وی اسیں اوہناں دا اس طرح خیال رکھدے ہاں کہ یار باہر نہ جاؤ، باہر سوسائٹی نہیں چنگی ہے، اور اوہ خود وی ویکھدے نیں کہ سوسائٹی جیہڑا ہے، اوہ چھوٹی چھوٹی بچیاں دے نال ریپ ہو رہیا ہے۔ بہت مشکل مراحل نیں۔ مینوں خود ای اوہناں نوں، اس طرح دا حال ہے کہ زیادہ بچے بالکل، اوہناں دی کیئر وی زیادہ کرنی پیندی اے۔ مینوں خود ای اوہناں نوں سکول چھڈنا پیندا اے، خود ای لینا پیندا اے، خود ای ٹیوشن چھڈنا، خود ای لینا۔ اک بہت مشکل مرحلہ اے سماجی طور دے اتے کہ ایس ٹائم خاص طور تے میجارٹی مائنارٹی اکو ای گل اے کہ کڑیاں خاص طور تے محفوظ نہیں ہن سماجی طور تے۔ اوہناں دے شکاری گھات لا کے بیٹھے ہوئے ہوندے آ۔ سو ایہہ اے کہ ایہدے وچ میجارٹی مائنارٹی دی کوئی گل نہیں اے۔ کڑیاں دے جنے مسئلے نیں، اوہ میجارٹی واسطے وی اونے نیں، مائنارٹی واسطے اونے نیں، پر ساڈے واسطے کجھ زیادہ ای نیں کہ شاید اس طرح اسلام نوں فتح کرنا، گھٹ گنتی دے جبراً مذہبی تبدیلی جیہڑا اے ہو رہیا اے، پورے سماج چ ہو رہیا اے۔ سو اوہ اس طرح دا حال جیہڑا اے، میرا خیال اے کہ اسیں کجھ اندروں بہت زیادہ حساس ہو چکے آں، اندروں بہت زیادہ ڈرے ہوئے آں۔ سو اوس نال فیل ہو رہیا اے کہ اسیں آپے ای اپنی دھیاں دی حفاظت کریے، سانوں سکون ملدا اے۔ کلیان جی، کدی بلکہ اکثر ایہہ ہوندا ہوئے گا، خواہش پیدا ہوئی کہ کاش ایہہ سماج دھرماں دے وچ ونڈ کے نہ دیکھیا جاوے، اک شہری دے طور تے سانوں ویکھے، اوہ مسلمان نوں وی اک پورا شہری ویکھے، اوہ کرسچن نوں وی دیکھے، سکھ نوں وی دیکھے، ہندو نوں وی دیکھے، اور ایسا سماج بنان دے پچھے کس چیز دی لوڑ اے؟ بالکل، دیکھو کہ جو پرومسز سی، جو وعدے سی اقلیتاں نال، اوہ اس طرح دے آ کہ ریاست نوں کوئی تعلق نہیں ہوئے گا، تہاڈے مندر، مسجد، گردوارے جان نال اس دا کوئی تعلق نہیں ہوئے گا، تسیں کوئی وی ہو، تسیں سٹیٹ دی نظر چ پاکستانی ہو۔ ایہہ وعدہ تے 11 اگست نوں بابائے قوم نے کیتا سی، پر اس وعدے اتے عمل نہیں ہو سکیا۔ سو ایہہ جیہڑیاں نیں، اس دیاں مشکلات سانوں ہن وی برداشت کرنیاں پے رہیاں۔ 73 دے آئین دے وچ وزیر اعظم، کلا وزیر اعظم یا صدر جیہڑا غیر مسلم نہیں ہو سکدا، بلکہ ایہدی اک چین بن گئی اے۔ ہن تاں کسے ادارے دا سربراہ یا کسے ضلعے دا ڈی سی او وی غیر مسلم نہیں ہو سکدا۔ سو ایہدی امپلیمنٹ ہو رہی اے، کسے جگہ تے کوئی ایسی مثال وی ساڈے کول کوئی نہیں اے۔ سو سانوں اس دا دکھ تے بہرحال موجود اے کہ ایہہ چیزاں جیہڑیاں سی، ایہہ نہیں سی ہونیاں چاہیدیاں۔ 11 اگست دی سپیچ کجھ ہور کہہ رہی اے اور امپلیمنٹ کجھ ہور ہو رہیا۔ سو ایہدا دکھ تاں موجود اے۔ ایہہ ہن جی دکھانت بھریاں، دکھ بھریاں، جتھے کوئی اچھا سی، اوہناں نے کھل کے اچھا وی کہیا، تے جتھے کجھ وتکرا ہوندا اے، اوہناں نے پورا سچ وی بیان کیتا۔ سو کلیان جی دے نال ایہہ گل بات دا سلسلہ مختلف مدیاں تے ایہہ جاری رہوے گا، اور مدے ایہی ہن اس مٹی دے نال جڑے، اس دھرتی دے لوکاں دے نال جڑے، پنجابی نال جڑے، پنجاب دے نال جڑے۔ جڑے رہنا پنجابی پرچار نال۔